امام مسلم رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی کتاب صحیح مسلم دے اندر کتاب المساقات دے اندر ایک باب دا عنوان رکھیا ہے، باب تحریم الظلم وعصب الارض وغیرہا۔ اس دے اندر ایک واقعہ بیان کردے نے جس دے مطابق عنوان بنے گا زمین پر ناجائز قبضہ کرنے کا وبال اور صالحین کو ستانے کا وبال۔ یعنی کوئی بھی بندہ اگر کسی دی زمین تے ناجائز قبضہ کردا ہے، اس دا انجام کی ہوئے گا، اور اللہ دے نیک بندیاں نو اگر کوئی تنگ کردا ہے، ستاندا ہے، تو اس دا انجام کی ہوئے گا۔ حضرت سیدنا عروہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ ایک عروہ نامی خاتون سی، اس نے حضرت سیدنا سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف یہ دعویٰ کیتا کہ انہوں نے میری زمین دے ایک حصے تے قبضہ کر لیا ہے، اور او عورت اپنا مقدمہ مروان بن حکم دے کولے لے گئی۔ حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، کیا میں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد سنن تو بعد بھی اس دی زمین تے قبضہ کر سکنا؟ مطلب یہ سی کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا تربیت یافتہ بندہ ہاں، صحابی ہاں، مینوں رسول اللہ دا فرمان یاد ہے، اس دے وچ ناجائز قبضہ کرن والے دا انجام ذکر ہے۔ او سنن تو بعد بھی میرے کو امید رکھ دیو کہ میں کسی دی زمین تے ناجائز قبضہ کیتا ہوئے۔ آپ نے اتنا ارشاد فرمایا تے مروان بن حکم جدے کولے مقدمہ او عورت لے کے گئی سی، انہیں حضرت سعید بن زید نو کیا کہ مینوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا او فرمان جڑا تساں آپ کو سنیا میں اس دے بارے ارشاد فرماؤ۔ حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ نے پھر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو سنیا یا ارشاد بیان فرمایا کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا سی، من اخذ شبرا من الارض ظلما طوقہ الی 7 اردین، کہ جڑا بندہ کسے دی بھی زمین تے ظلم نال ناجائز ایک گٹھ بھی قبضہ کردا ہے، قیامت والے دیہاڑے وہی زمین جڑی اس نے قبضہ کیتی سی انہاں دا 7 زمیناں تک حصے دا توق بنا کے او دے گلے وچ پایا جائے گا۔ رب نو قدرت ہے نا کہ کسی بھی چیز دی کوئی چیز بنا لے، کہ او جڑی زمین دا ناجائز قبضہ کیتا او دا توق بنایا جائے گا۔ سمجھو توق کتنا وزنی ہونا ہے، او دی گردن وچ بطور عذاب ڈالیا جائے گا۔ حضرت سیدنا سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جس ویلے ارشاد نبی کریم علیہ السلام دا سنایا تے مروان بن حکم نے کیا، اس تو بعد میں تواڈے کولوں کوئی گواہی یا ثبوت نہیں منگنا، کوئی گواہی یا ثبوت نہیں منگاں گا۔ پھر حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ نے اس عورت دے خلاف دعا کیتی، کیونکہ انہیں آپ تے ایک جھوٹا الزام لایا سی، تے آپ تے انہوں پہلے کہہ دیتا سی کہ میں نہیں تیری زمین تے ناجائز قبضہ کیتا۔ وہ جس وقت مقدمہ لے گی مروان بن حکم کو لے، آپ ظاہر پھر اس مقدمے دا سامنا کرنا پیا۔
آپ نے اتنے جا کے کیا کہ میں تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا تربیت یافتہ وا، میں ظلم و ستم جبر دے اندر نہ کسے دا ساتھ دے سکنا تے نہ خود کر سکنا۔ آپ نے پھر نبی کریم علیہ السلام دا فرمانے علی شان سنایا اس بندے دی کولے جدے کولے مقدمہ لے کے گئے سن۔ پھر آپ نے دعا وچ کی کیا سی، رب دی بارگاہ وچ عرض کیتی، اللہم ان کانت کاذبۃ فعمی بصرہا واقتلھا فی ارضھا، اے میرے اللہ اگر اے عورت جھوٹی ہے تے اینوں نابینا کر دے اور اس دی اپنی زمین وچ اینوں موت دے دے۔ جنہاں نے واقعہ بیان کیتا ہے حضرت سیدنا عروہ رضی اللہ تعالیٰ عنہ، وہ فرماندے نے موت تو پہلے وہ عورت نابینا ہو گئی سی۔ ایک دن وہ اپنی زمین وچ ہی پچلدی سی تے کوئی گڑھا سی گہرا یا کنواں سی، اس دے اندر گر کے مر گئی۔ یہ واقعہ لکھن تو بعد محدثین فرماندے نے کہ اس واقعہ وچ نبی کریم علیہ السلام دا فرمان بھی حضرت سعید بن زید سنایا ہے کہ جن نے کسی دی ناجائز ظلم نال زمین ایک گٹھ بھی قبضہ کیتی، قیامت ال دیاڑے اسے زمین دے برابر 7 زمیناں تک توک بنا کے اس دی گردن وچ پایا جائے گا۔ فرماندے نے اے پتہ چلدا ہے کہ کسی بھی زمین تے ناجائز قبضہ کرنا ظلم ہے اور بہت بڑا جرم ہے۔ اس تو اگلی گل یہ بھی معلوم ہوندی ہے کہ صحابہ کرام اہل بیت اطہار رضوان اللہ علیہم اجمعین اور اولیاء اعظام رحمہم اللہ تعالی، انہاں نو تکلیف پہنچانا، اذیت پہنچانا، انہاں دا مذاق اڑانا یا کسی بھی طرح انہاں دی شان وچ کمی کرنا، اے عذاب الہی نو دعوت دینے دے مترادف ہے۔ المختصر کہ جڑا بندہ بھی اللہ دے مقرب بندیاں نال متھا لائے گا اس دا انجام خطرناک ہوئے گا۔ حضرت سیدنا شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ، آپ نے ایک کمال دا جملہ ارشاد فرمایا سی ایک موقع تے۔ آپ فرمایا کہ حضرت سیدنا امام اعظم کشف الغمہ سراج الامہ مجتہد مطلق حضرت نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ تابعی بزرگ نے، اسی انہاں دی فقہ دے پیروکار ہاں، مقلد ہاں انہاں دے فقہی مسئلیاں وچ۔ اسی اپنے آپ نو حنفی تاں ہی کہنے ہیں کہ امام اعظم ابو حنیفہ دی طرف ساڈی نسبت ہے۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ دا دشمن، انہاں دی شان نو کٹانے والا، انہاں دے خلاف اپنی زبان کھولن والا، اپنا قلم چلانے والا بندہ، فرماندے نے میرا 50 سال دا تجربہ ہے کہ میں انہاں جنہ جنہ بندیاں نے آپ دی شان وچ کوئی بے ادبی کیتی ہے، آپ دی شان نو کٹایا ہے، آپ تے تن و تشنیع کیتا ہے، ادب و احترام نہیں کیتا، فرماندے نے کہ میرا 50 سال دا تجربہ ہے، او بندے ایمان تے انہاں دا خاتمہ نہیں ہویا، مرن تو پہلے ہی انہاں کو کوئی ایسا کم ہو گیا سی جدی وجہ دی بندہ مسلمان نہیں رہندا سی۔ المختصر کہ اللہ دے اولیاء نو ستانا حدیث قدسی ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے نبی کریم علیہ السلام فرماندے نے کہ میرا رب فرماندا ہے، کی ارشاد فرماندا ہے، اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب، جن نے بھی میرے ولی نال دشمنی رکھی
میں اس دے نال اعلان جنگ کرنا۔ تے اللہ دے نال جنگ کر کے کدی کوئی جتیا نہیں۔ یہ چیزاں دسن دا مقصد ہے، اس واقعہ دے وچ دو سبق سن۔ کسے دی ناجائز زمین تے کسے دی زمین تے ناجائز قبضہ، کسے دی زمین تے ناجائز قبضہ، یہ ظلم ہے، حرام ہے۔ وہ پاویں اپنے کسے رشتہ دار دی زمین تے کرو، پاویں کسے دشمن دی زمین تے کرو، کیتا اگر تساں قبضہ ہے ناجائز، وہ حرام اور ظلم ہے۔ دوسرا اس وچ سبق سی کہ اس صحابی نو تکلیف پہنچائی سی اس عورت نے، کہ انہاں تے الزام لایا سی جھوٹا، تے انہاں نے پھر رب دی بارگاہ دعا کیتی، یا اللہ اگر اے عورت جھوٹھی ہے تے اینو نابینا کر دے اور اس نو ایدی زمین وچ موت دے دے۔ تے جنہاں واقعہ بیان کیتا، کہنے اساں اپنی اکھاں نہ ویکھیا سی اس عورت نو کہ نابینا ہو گئی سی مرن تو پہلے، اور اس دے نال نال اپنی زمین وچ پچل دی تے گہرے گڑھے یا کنویں وچ گر کے مر گئی سی۔ تے اس وچ اے سبق بھی سی کہ صالحین نو جڑا ستاوے او دا انجام خطرناک ہوندا ہے۔ اللہ تبارک و تعالی سانو صالحین دا، نیک لوگاں دا، اللہ دے مقرب بندیاں دا ادب و احترام کرنے دی، انہاں دی عزت توقیر کرنے دی توفیق نصیب فرمائے۔ دیکھ لو کہ جے اگر کسی نے صحابی نو تنگ کیتا ہے تو او دا اے انجام ہے، تے جڑا انبیاء دا مذاق اڑائے او دا انجام کتنا خطرناک ہوئے گا۔ جڑا پھر اللہ تبارک و تعالی دا مذاق اڑائے او دا انجام کتنا خطرناک ہوئے گا۔ جڑا بندہ اللہ تبارک و تعالی دے نازل کردہ کلام قرآن مجید دا مذاق اڑائے او دا کتنا خطرناک انجام ہوئے گا۔ ساریاں چیزاں سانو سوچنیاں چاہیدیاں نے، اور رب دی بارگاہ وچوں اے دعا کرنی چاہیدی ہے، یا اللہ سانو تمام انہاں چیزاں دا، اپنی ذات دا، تمام نبیاں دا، نبیاں دے نال جس جس نو نسبت ہے، صحابہ کرام نو، اہل بیت طہار نو، نبی کریم علیہ السلام دی ازواج مطہرات پاکیزہ بیویاں نو، یا قرآن پاک نو، یا شہر مدینہ، شہر مکہ مکرمہ، اے جتنے مقدس شہر نے، انہاں دا یا الہی سانو ادب و احترام کرنے دی توفیق نصیب فرما۔ اللہ تبارک و تعالی سانو دین اسلام تے ثابت قدمی نصیب فرمائے، خاتمہ بالخیر فرمائے، فتنہ محیا، فتنہ ممات، فتنہ مسیح دجال تو اللہ تبارک و تعالی دی بارگاہ دعا کرنے، یا اللہ سانو اپنی حفظ و امان اور پناہ عطا فرما۔ اللہ تبارک و تعالی تمام دا حامی و ناصر ہوئے، وما توفیقی الا باللہ۔